تے ڈگ پئی۔ ہاں، ہن تھوڑا پیندا پیا۔ ہے دے اگاں تے۔ تے موٹر نوں پھیر لینا۔ گرام والا دوہاں نوں اکٹھا دبا۔ وڈے آلو ہے۔ او وڈے تھوم۔ اچھا، اچھا، جیہڑے G1 ہوندا وڈا۔ اچھا۔ السلام علیکم، میں عاطف اہیر تے تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل عاطف اہیر ولاگز۔ الحمدللہ میں خیر خیریت نال واں اور امید کرنا کہ سارے دوست وی خیر خیریت نال ہون گے۔ ولاگ شروع کرن توں پہلے جنہاں لوگاں میرا چینل سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر لین، شیئر کر لین، کمنٹ کر لین، تاکہ جیہڑی اسی ویڈیو بنانا تہاڈے تک پہنچدی رہے۔ بہت مہربانی، شکریہ۔ اج موسم بڑا مطلب کہ سنی ویدر ہے، بڑی دھپ نکلی ہے۔ تے کیونکہ فروری چلدا پیا، اس سال بالکل بارش نہیں ہوئی، سردیاں دے وچ بالکل ہی بارش نہیں ہوئی۔ تے بڑا جس نوں کہندے نیں کہ خشک سردی رہی ہے۔ رات نوں سردی ہوندی، صبح دے ٹائم سردی ہوندی ہے، لیکن دن بالکل اس طرح گرم ہی رہندا۔ ہجے اگر سویٹر نہ پائیے تے کوئی مسئلہ نہیں ہے۔ آہ دیکھو جی ساڈی گدھی، اینوں کپڑے شپڑے پوا کے نا زبردست کر کے اینوں ہنجے چھڈ دتا گیا۔ تے ایہہ ہے ساڈی گدھی، اس تے اسی پٹھے شٹھے لے کے آنے واں۔ موٹر تھوڑی ایڈجسٹ کروا رہے ہاں۔ ہن لگسن تے پتے بنسن۔ بنسن، ایویں گل۔ ورنہ ایہہ نہ بنسن۔ نہیں، ہن بنسن۔ بنسن۔ جیہڑا ہے نا مہر اختر، اوہدے کم بڑے زبردست نیں۔ موٹر ایڈجسٹ کروا رہے ہیں، ساڈا بور ہو گیا خراب۔ ایہہ موٹر ایس سائیڈ تے ایڈجسٹ کروا رہے ہیں، ایس بور تے۔ ایہہ کی ہویا اس نوں؟ چاہ دی پائی آ تے اینوں کی ہویا؟ اینوں کی ہویا؟ ویلے نہ لگا لگا۔ نہیں، کی آہدا پیا ڈھڈ موٹا ہے۔ پانی ڈگ پئی۔ ہاں، ہن تھوڑا پیندا پیا۔ تیری گل کراں ہن، اچھا۔ سمجھا چھوڑ، میں تے نہیں یاد رہندا۔ چلو۔ میں چکر سی تے کیتی کرنا۔ اتھے گلاس پانی دا پا لے۔ گلاس پا۔ آہ اک نا نویں ٹینٹ والی سرکار آئی اوہدی نے۔ اے اپروں لا تاں ویاں یارو۔ بجلی تے چکر دی تے چیک کر لئی اے۔ بھائی جان، بجلی اج ہے کوئی نہیں۔ اج شیڈول ہے۔ پچھوں آندی پئی ہے۔ 2:30 بجے۔ اے حد ویکھ، ہن میری گل سمجھ اقبال، اگر چکر ہووے نا ایتھے ہے دے اگاں تے، تے موٹر نوں پھیر لینا، چکر وت پراں ہووے۔ ٹھیک ہے۔ ٹینشن نہیں لینی۔ موٹر جے پھیر لساں تے او وت اوہدے لگے وی نہ ہویا۔ ہاں، سسٹم دے لگا میں۔ ہاں، تے وت۔ ہن تے من جدے آکھن میں چکر ادا ہی کر چھوڑے۔ ہاں، اس میں دسیا بیک تے موٹر چلسی نا، ہاں۔ تاں اے پانی آندا ہے۔ پانی تے موٹر پئی۔ ہاں، اس واسطے تینوں دس چھوڑیا، ہم اگے ہن سمجھ گیا تے مینوں نہیں پتا۔ پلیاں تاں ہائیدے ہن۔ موٹر دی پلی۔ میرے تے خیال چکر ہن واپس کراں تے سدھی ہوسن میرے وچ۔ ہاں، چکر پچھے تے موٹر چلے نا، تاں پانی آندا۔ مڑ او چکر اتے ٹھیک آ۔ او ہن اتھے پرتی پئی ہے موٹر تے۔ اودے پئی ہے ہنج تے۔ ہن آ گئی ہے حیدے تے۔ اودے ہی موٹر انجی پئی ہے جی اتھے پئی ہے۔ اودے وی انجی پئی ہے اتھے۔ بھائی خیر ہے کہ چاہ دے دتی ہے۔ بھائی تیرے دی۔ میری گل سن۔ نہیں چاچا، موٹر دا جیہڑا ہے نا والا سسٹم، اے پرلی سائیڈ تے۔ او ہن حیدے آ گیا۔ ہاں، پکھ واقعی چینج ہے، پکھ۔ تے مڑ او چکر جتھے اودے ہن او ٹھیک آ۔ ہن میں اتھے واپس کریندا پیا تے چکر سدھے ہو گئے۔ ہن میرے کول چکر تے غلط کروا۔ مالا دوہاں نوں اکٹھا دبا۔ اے نہیں ہوئی پہلے ہک دبائیں تے وت دوآ دبے، یکدم دوآ دبے۔ موٹر تے رکھ چھوڑی۔ موٹر دے لائن والے بور تے رکھی ہے۔ کدے چل گیا؟ ہاں، کیا ہن زبیر نے کہ میں دسیا تے بریکر بند کر کے نا، تے بعد جدے پاور آف ہووے تے بعد۔ نہ، نہ، کرے نہ، گل کرے نہ بیٹھا۔ ہاں جی۔ او چکر میں تے سدھے میں کر چھوڑے نا، تے درکھان نوں بلا کے نا، تے پیر دے سوراخ مرا کے تے وت کسیس گئی اتھے۔ نہیں سیٹ۔ ہاں جی۔ پروگرام والا بٹن دبا نا، ہن P0 آونی ہے۔ ہن او تاں تیں آکھیا نا، پروگرام والا تے انٹر والا دوویں رلا کے دبا۔ P0 نوں انٹر کر۔ P00 آ گئیاں اس ساریاں۔ تلواں تیر والا بٹن دبا کے تے 17 آ ویسی تیرا۔ اینوں ڈیٹا انٹر کر لے۔ 0 آ گیا، اینوں اتلا تیر والا بٹن دبا کے 1 کر۔ اس نوں ڈیٹا انٹر کر۔ ہن پروگرام والا وت بٹن دبا۔ اتلا بٹن دبا کے PB لایا۔ PB نوں انٹر کر۔ PB 00 آ گیا۔ اتلا تیر والا بٹن دبا کے 4 کر۔ 4 نوں انٹر کر لے۔ 80، اینوں شفٹ والا بٹن دبا کے نا، جس لے 8 ببلنگ کرے اس لے دسیں۔ تلواں انٹر توں تلے شفٹ والا بٹن دبا۔ اتلا تیر والا بٹن دبا کے پورا 110 لائی بندہ۔ با انٹر کر۔ دو واری پروگرام والا بٹن دبا۔ 5000 آ گیا۔ ہن دوبارہ پروگرام والا بٹن دبا۔ PB نوں انٹر کر۔ 5 نوں انٹر کر۔ ہک واری شفٹ والا بٹن دبا۔ 0 ببلنگ کریندی پئی ہے۔ 1، 2، 3، 4، 5 اتلے تیر کر لینا۔ انٹر کر۔ دو واری پروگرام والا بٹن دبا۔ اللہ دا ناں یاد کر کے تے میرا ناں لے کے پھوکا ماریں تے روپیہ 1000 ایہدے کول لے کے ونجیں۔ چل ٹھیک ہے، چلا کے میں 10 منٹ بعد۔ چل گئی ہے جی۔ ہن ایہہ ویکھ ٹرپ ہوندا، ہتھ نوں ٹرپ نہیں ہونا چاہیدا۔ ہن اس ہوونا ہی نہیں تے 1000 لے کے ونجیں، نہیں تے میں تیرے کولوں لے لینا۔ چل ٹھیک ہے۔ ایس نوں آہدن استادی۔ اچھا، اسی ہن موٹر ایڈجسٹ کر لئی آ، دیکھو۔ تے زبیر کاریگر ہے، زبیر چوڑی گر دے ناں توں مشہور ہے، ساہیوال وچ بڑا وڈا کاریگر ہے۔ تسی جیسے ویڈیو چ ویکھدے ہی پئے ہو، ہک فون تے انسٹالیشن دس رہیا سولر دی، تے بہت اعلیٰ قسم دا بندہ ہے، کاریگر اچھا ہے۔ اس توں بعد موٹر ایڈجسٹ کروائی اے، چکر شکر سدھے کروائے نے، اس چکر شکر جیہڑے ہن او۔ تے باقی ہن ساڈے کول لائٹ ہے کوئی نہیں، او آندی تے انشاءاللہ اس نوں ویکھسی، چکسی۔ تے میرے نال آ، اوئے جناب موجود نے۔ اج ٹینڈ کرایا ہوئی؟ کدوں کرایا ٹینڈ؟ پرسوں۔ پرسوں کرایا؟ اچھا۔ صحیح ہے۔ کیندے کول کروایا؟ سوالو۔ کل کروایا جی۔ کل کروایا جی۔ ویکھ، پچھ۔ گڈ ہو گیا، سوہنا لگدا پیا۔ ایہہ کس واسطے کرایا؟ اگوں عید آندی پئی تے بس سوال تھئی گیا۔ اچھا۔ اگوں آندی پئی ہے سکیاں دی شادی تے ڈھولا کوئی کریم لے دے، ہیں؟ صحیح ہے۔ چلو، ہور ٹھیک ہے۔ بنٹے اج کتنا بنائی ودا؟ اج 297۔ کتنے اج؟ 297؟ اچھا، 297 بھائی بنٹا اس دا ہو گیا۔ چلو، کوئی گل نہیں۔ عیش مارا، ایہہ میرا ملویر ہے، میرے مامے دا پوت ہے، میرے مامے کا پوت ہے۔ اچھا دوستو نا، تہانوں عبداللہ مل گیا اج فیر، تے اس کچھ پچھنا۔ ایہہ ننھا کسان، اس نوں کاشتکاری دا ماشاءاللہ بہت شوق ہے اور اچھا شوق ہے، تے پڑھدا وی ہے نال۔ تے اس کول پچھنا وی کے کس لایا ہویا۔ ہاں جناب، کے کے گڈے ہوئے فیر؟ تھوم۔ اچھا، تھوم ہو گیا۔ گوبھی۔ گوبھی ہو گیا۔ آلو۔ آلو اور؟ اور وصل۔ اچھا، پیاز، وصل، ٹھیک ہو گیا۔ تے انہاں نوں پانی کونی دتا؟ دینا۔ اچھا، کل دتا ہی، لیکن لگدا کونی پیا۔ اے دھپ نال سک ویندے۔ اچھا۔ ہک ساڈا او دس کہ اسی موٹر والا بندہ بنایا، موٹر وی خراب ہے اس وجہ توں۔ دکھا کتھے کتھے آ؟ آ کے؟ آ وصل ہے۔ ایہہ پیاز ہن؟ یا۔ اچھا۔ ایہہ وی پیاز ہو گیا۔ ٹھیک ہے، تے گوبھی، آ گوبھی کھو، آ دیکھو جی، ننھا گوبھی، ننھے کسان دا ننھا گوبھی، ٹھیک ہو گیا۔ ہور؟ ہور آ ہے موٹے تھوم۔ اچھا، ایہہ موٹے تھوم ہے جیہڑا او G1 ہے، کیندے کول بی لیا آ؟ ایہہ گھر پیا تے۔ اچھا، گھروں لیا، ٹھیک ہو گیا۔ ایہہ آ نکے تھوم۔ نکے، ایہہ دیسی تھوم ہو گیا، ہاں؟ اچھا، ٹھیک ہو گیا۔ تے آ گوبھی ہو گیا۔ ٹھیک ہو گیا۔ تے ہور، تے تیرے آلو کتھے نیں؟ آلو ایتھے لگے ہوئے آ تے اوتھے وی۔ اچھا، آ آلو لگے ہوئے جی، آ دیکھ سکدے ہو۔ ایتھے آلو لگے پئے نیں۔ کتنے آلو لائے نیں؟ چار۔ چار۔ اے بھائی ننھا کاشتکار ہے تے اے چھوٹی چھوٹی چیزاں لیندا۔ تے چار آلو اس لائے ہن۔ تے ایہدے جدے ہارویسٹ کرنا نا، اوہ وی ویکھنا، ٹھیک ہے؟ جدوں تے آلو پٹنے نا، سانوں وی کھاونے نیں، اسی اوہدی ویڈیو بناونی، ٹھیک ہو گیا؟ تے ہور کے کے لایا اے؟ آ تیرے ابے لائے نیں ہر شے؟ آ تیرے ابے لائی ہر شے؟ جی ہاں۔ بس۔ آ اس دے ابو دی ہر چیز لگی ہوئی نے جی۔ تے آ چیز اس دی لگی ہوئی جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ صحیح۔ گڈ۔ اس دے نانکے ارائیں ہن نا، تے اینوں شوق انہاں چیزاں دا ہے نا۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ چل ہور سب ٹھیک ہے۔ اچھا دوستو، ہک تے موٹر ایڈجسٹ کروائی اے، او شفٹ کروائی اے اس سائیڈ تے، تے دوسرا چھوٹے کسان نال وی گپ شپ ماری اے، تے ٹائم ہور کافی ہو گیا، تے ولاگ اج کرنا ہے اینڈ۔ موٹر دا مسئلہ کہ موٹر ساڈا اک تاں بور خراب ہو گیا، او دوسرے بور تے اسی شفٹ کیتی ہے کہ اوہی پانی دوسری سائیڈ تے لاواں گے کہ بور اک سائیڈ تے نواں کرواواں گے۔ ایہہ تہانوں انفارمیشن دے دتی۔ دوسرا ننھا کسان عبداللہ اختر نام ہے اس دا، تے نہایت ہی ذہین بچہ وے۔ اس نوں کاشتکاری زراعت دا بہت زیادہ شوق ہے اور اوہدا والد صاحب وی اس نوں بڑا پروموٹ کردا اور اسی وی اس نوں اچھا بھلا گائیڈ کیتی رکھنے واں۔ لیکن والد صاحب اوہدے کافی میچور، زراعت دے وچ بہت میچور بندے نیں۔ تے انشاءاللہ انہاں تے ویڈیو جلد آئے گی، انہاں دے والد صاحب نیں۔ تے اسی ہن اپنا ولاگ اتھے کرنا اینڈ۔ تہاڈے توں چاہنے اجازت، ملنے اگلے ولاگ وچ۔ اللہ حافظ۔